بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ
بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر بھی تسی اے بات سماعت فرما رہے سی کہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بات تے بڑے حریص سی کہ میری امت دا ہر فرد اللہ دی جہنم تو بچ کے تے مالک دی جنت دا وارث بن جائے۔ پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام اس چیز دے حریص سن کہ میری امت دے گنہگاراں نو اللہ رب العالمین اپنی رحمت دی نظر فرما کے تے جنت دا داخلہ عطا فرما دے۔ قرآن پاک دی اس آیت مبارکہ دے اندر جو رب العالمین نے نبی علیہ السلام دا ایک وصف بیان فرمایا حریص علیکم، تو ایدہ ایک معنی اے بھی ہے کہ آپ مومنہ نو ہر لحاظ نال نفع پہنچانے تے حریص نے۔ مثلا نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ نے جدو بھی منو دو کماں دے اندر اختیار دیتا تے میں اس عمل دا انتخاب کیتا جو میری امت واسطے ادا کرنا آسان ہے۔ حریص علیکم، میرا نبی ہر معاملے دے اندر اپنی امت نو نفع پہنچانے تے حریص ہے۔ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ اگر تسی کسے مصیبت زدہ انسان نو دیکھ دے ہو، کسے ایسے بندے نال تہاڈی ملاقات ہو جاندی ہے جڑا بندہ پریشان ہے، کسے مصیبت دے اندر الجھے آئے، کسے بیماری دے اندر مبتلا ہے، آپ نے فرمایا اے دعا پڑھو، الحمدللہ الذی آفانی مما ابتلاک بہ
وَفَضَّلَنِي عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقَ تفضیلا۔ فرمایا کہ جیڑا بندہ کسے مصیبت زدہ نو دیکھ کے اے دعا پڑھ لیندا اے، اللہ دعا پڑھن والے نو اس مصیبت پریشانی تو ہمیشہ محفوظ رکھ دینے۔ تو جدو بھی کسے دکھی بیمار بندے نو اس دی تیمارداری واسطے جاؤ تے اے دعا پڑھیا کرو، اللہ توانو منو تمام قسم دی آفات تو محفوظ رکھے۔ اے بھی میرے نبی دی اس صفت اور آپ دے اس وصف دا نتیجہ ہے، حریصن علیکم۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ صبح دے فرضاں تو بعد اور شام دے فرضاں تو بعد تین مرتبہ پڑھ دائے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، فرمایا کہ جیڑا بندہ اے دعا پڑھ لیندا اے، اللہ ہر قسم دا ضرر پہنچان والی مصیبت پریشانی تو اس بندے نو محفوظ رکھ دینے۔ اے ہے حریصن علیکم۔ نبی علیہ السلام دے کول ایک شخص آیا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول ایک شخص آیا، غلام سی، کہن لگا یا امیر المومنین میرے نال تعاون کرو، میں اپنے مالک دے نال مکاتبت کر چکا، اس نو میں رقم ادا کر کے آزادی حاصل کرنا چاہنا، میرے نال تعاون کرو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے میں تینوں ایک ایسی گل نہ دس دیاں جو اللہ دے نبی نے منو دسی سی، ایسے کلمات نہ دس دیاں جو اللہ دے نبی نے منو دسے سی۔ فرمایا سی کہ اگر پہاڑ دے برابر بھی کسے تے قرضہ ہوئے، اے دعا پڑھنی شروع کر دے، اللہ اس دعا دی برکت دے نال اس مقروض دا قرضہ اتار دیندے نے۔ او غلام کہن لگا کیوں نہیں، ضرور دسو۔ تو نبی علیہ السلام دے پیارے یار حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ فرمایا کہ جیڑا بندہ اس وظیفے نو پڑھ لیندا اے، او جتنا بھی مقروض ہوئے، قرض دی ادائیگی دی نیت رکھدا ہوئے، اللہ اپنی رحمت دے نال او دے قرضے نو اتار دیندے نے۔ میرے محترم بھائیو، اے ہے حریصن علیکم دا معنی۔ نبی علیہ السلام بڑی محبوب دعا ہے، دعا کریا کر دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ دنیا تے بھی بھلائی دے نال نواز دے، اللہ آخرت بھی چنگی کر دے، آخرت دے اندر بھی بھلائیاں عطا فرما دے۔ نبی علیہ السلام نے ایک دعا سکھلا کے امت واسطے خیر خواہی فرمائی کہ میری امت دی دنیا بھی بہتر بن جائے تے آخرت بھی بہتر بن جائے۔ اے ہے حریصن علیکم۔ میرے محترم بھائیو، آج دے خطبہ جمعہ دے اندر میں خصوصاً جس بات نو بیان کرنا چاہنا وہ اے ہے کہ نبی علیہ السلام دی بہت زیادہ خواہش اے سی کہ میری امت دا ہر فرد اللہ دی جنت دا وارث بن جائے، جہنم تو آزادی حاصل کر لے۔ قرآن اندر اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دی تفسیر حریصن علیکم قرآن دی تفسیر دے نال کرنا چاہنا۔ اللہ نے قرآن پاک اندر بھی فرمایا کہ وَمَا أَكْثَرُ النَّاسِ وَلَوْ حَرَصْتَ بِمُؤْمِنِينَ۔ نبی علیہ السلام دی معروف حدیث ہے، صحیح بخاری صحیح مسلم دی۔ آپ علیہ السلام نے فرمایا میری مثال اس شخص دی ہے کہ جس نے آگ جلائی، جس وقت آگ جل گئی، روشن ہو گئی، تو اردا گرد تو چھوٹے چھوٹے پتنگے اس آگ تے گردے نے، اور او بندہ
ਉਹਨਾਂ ਪਤੰਗਿਆਂ ਨੂੰ, ਉਹਨਾਂ ਕੀੜੇ ਮਕੌੜਿਆਂ ਨੂੰ ਆਗ ਤੋਂ ਪਰਾਂ ਹਟਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਏ ਕਿ ਕਿਤੇ ਇਹ ਆਗ ਦੇ ਅੰਦਰ ਜਲ ਕੇ ਰਾਖ ਨਾ ਹੋ ਜਾਣ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਮਿਸਾਲ ਵੀ ਉਸ ਸ਼ਖਸ ਦੀ ਹੈ کہ میں تواڈی کمر تو پکڑ پکڑ کے توانو جہنم تو بچانا چاہنا، لیکن تسی میرے تو چھوٹ چھوٹ کے جہنم دی طرف جا رہے ہو۔ گویا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی خواہش ایسی حریص علیکم دا ایک معنی اے بھی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی تڑپ اور لگن ایسی کہ میری امت دے گنہگار جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان۔ اللہ دا قرآن سننا بات واضح ہو جائے گی۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے البتہ تحقیق لقد جاءکم، البتہ تحقیق دا دوجا معنی یقیناً یعنی کوئی شک نہیں، لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق آ گیا تواڈے اندر تواڈے نفساں چو ہی ایک ایسا رسول حریص علیکم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم، تہاڈا مشکل دے اندر مبتلا ہونا میرے نبی تے بڑا گراں گزردا اے، حریص علیکم، اور میرا نبی تہاڈے واسطے بڑا حریص ہے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایسے تے گل دا نتیجہ ہے نبی علیہ الصلوۃ والسلام کسے دکھی نو ویکھ لیندے، کسے پریشان نو ویکھ لیندے، میرے نبی دیاں اکھاں چوں آنسو جاری ہو جایا کر دے۔ میرا نبی اس دکھی دے دکھاں دا مداوا کرن واسطے کمر بستہ ہو جاندے۔ اللہ اکبر کبیرہ، سینکڑوں واقعات احادیث دے اندر موجود نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے جدوں بھی کوئی پریشان بندہ آیا، کوئی غمزدہ پریشان مصیبت دے اندر مبتلا بندہ آیا، نبی علیہ الصلوۃ والسلام نو اپنے دکھ بیان کیتے، میرے نبی نے بڑیاں پریشانیاں لے لیاں، اللہ اکبر، اور اے دے دکھاں دا مداوا کرن واسطے تیار ہو گئے۔ آسمان والے رب نے اعلان فرما دیتا ہے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک سفر تو واپس آ رہے نے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ایک بدو دیہاتی بندہ آ گیا، انہیں میرے نبی دے گلے دے اندر کپڑا پا کے تے آپ نو کھینچنا شروع کر دیتا، حتیٰ کہ میرے نبی دیاں رگاں پھول جاندیاں نے، چہرہ مبارک سرخ ہو جاندا ہے، تے نبی علیہ السلام پوچھ دے نے اے اللہ دے بندے دس کی گل ہے، کیوں اس طرح کر رہے آئے؟ تے آخدا اے سونیا میں ماڑا بندہ، میرے نال تعاون کر دیو، میں ماڑا بندہ، میری پریشانیاں بہت زیادہ نے، میرے نال تعاون کر دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہوں چڑکیا نہیں، ڈانٹیا نہیں، بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے تبسم فرمایا اور صحابہ نو فرماندے نے اے میرے صحابہ،
اس بندے دے نال تعاون کر دیو تاکہ اے اپنی پریشانی تے دور کر لوے. اللہ اکبر. اسے واسطے تے قرآن اعلان کر رہا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. غور کرنا میرے دوستو. نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے مکے دا ایک سردار عتبہ ادا نام ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم اج میں تیرے نال کمٹمنٹ کرن واسطے آیا, تیرے نال گفتگو کرن واسطے آیا, تیرے نال میں جناب مذاکرات کرن واسطے آیا. اے دس نام اگر تینوں سرداریاں چاہیدیاں نے اسی تینوں مکے دا سردار بنا لینے آں. اگر تینوں چودراہٹاں چاہیدیاں نے اسی تینوں چودراہٹاں دے دینے آں. اگر تینوں اقتدار چاہیدہ ہے اسی تینوں اقتدار دے دینے آں. اگر روپیہ پیسہ چاہیدہ ہے تے دس اسی تیرے واسطے روپے پیسے دے ڈیر لگا دینے آں. اگر تو کسے خوبصورت نوجوان لڑکی دے نال نکاح چاہنا ہے اسی تینوں مکے دی سب تو خوبرو لڑکی دے نال نکاح کر دینے آں. لیکن اللہ دی توحید بیان کرنے تو باز آ جاں, ساڑھے بتان دی مخالفت تو باز آ جاں. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے اے سرداریاں توانوں مبارک ہون, اے چودراہٹاں توانوں مبارک ہون, اے دنیا دا مال و دولت توانوں مبارک ہووے. میں تے جب تک زندہ رہاں گا لوگاں نو لا الہ الا اللہ دی دعوت دیندہ رواں تاکہ اے میرے امت دے گنہگار میری امت دے اے لوگ جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان. ایسے ہی تے گل دا نتیجہ ہے کہ آسمان والے رب نے اعلان فرما دیتا, فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. اے محبت کے یوں جس نے دریا بہائے, محبت کے یوں جس نے دریا بہائے, دل ان کا بھی چھینا جو سر لینے آئے. یوں بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لوٹائے. خوشی اپنی یاروں کے غم میں بلا دی جس نے گالی اسے بھی دعا دی. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ.
میرے نبی نو اسے چیز دا ہرس لگے آئے کہ میری امت دے اے گنہگار جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان۔ اللہ اکبر کبیرہ۔ ویکھو نا ایک دن پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جمانے اور اللہ دے نبی دے سامنے عرضاں کر دینے، اے اللہ دے محبوب پیغمبر جی، دشمناں نے ساڈے تے ظلم دی انتہا کر دیتی ہے، ساڈا جینا دو بھر کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں ساڈے واسطے زندگی گزارنا مشکل بنا دیتا ہے، کدے سانو اے تپدی ریت تے لٹا دیتا جاندا ہے، کدے سیدہ زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں گرم سلاخاں پھیر دیتیاں جاندیاں نے، کدے سیدہ سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے نے۔ سونیا کدے انہاں ساڈے نال سوشل بائیکاٹ کر کے سانو درختاں دے پتے کھانے تے مجبور کر دیتا ہے، سانو مکیوں ہجرت کرنے تے مجبور کر دیتا، پہلے حبشہ تے پھر مدینہ دی طرف ہجرت کیتی ہے۔ سونیا انہاں واسطے بد دعائی کر دیو نا، اللہ رب العالمین انہاں دے ظلمہ دی، انہاں دے کفر دی سزا انہاں نو دے دے وے۔ نبی علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ دی جماعت، انی لم ابعث لعانا وانما بعثت رحمتا۔ اے میرے صحابہ، اللہ نے منو لانتان واسطے بد دعا کرن واسطے نہیں بھیجیا، بلکہ اللہ تے منو اپنی امت واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آئیے غور کرنا، نبی علیہ السلام لوگاں نو واز کر رہے نے، اے کائنات دے لوگو، قولوا لا الہ الا اللہ تفلحو، لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے، لا الہ الا اللہ پڑھ لو اللہ دی جنت دے وارث بن جاؤ گے، لا الہ الا اللہ پڑھ لو قبر دیاں سختیاں تو بچ جاؤ گے، میدان محشر دی پریشانی تو بچ جاؤ گے، لا الہ الا اللہ پڑھ لو جہنم تو خلاصی پا جاؤ گے، اللہ دی جنت دے وارث ٹھہرا دیتے جاؤ گے۔ لیکن قوم منن واسطے تیار نہیں، بلکہ قوم دا وڈیرا ابو جہل اٹھدا ہے، نبی علیہ السلام دے سر مبارک دے اندر پتھر ماریا، میرے نبی دا سر زخمی ہو جاندا ہے، تے نبی علیہ السلام واپس اپنے گھر دے اندر تشریف لے آوندے نے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے، انہاں دی لونڈی اے سارا ماجرا ویکھ دی پئی ہے۔ نبی علیہ السلام دے چچا امیر حمزہ اے شکار تے گئے نے، واپس پلٹے تے اے لونڈی نے اج ہون والا سارا ماجرا بیان کر دیتا۔ سردار امیر حمزہ نو غصہ آ گیا، ابو جہل دی مجلس دے اندر چلے گئے، اے ابو جہل اپنے دوستاں تے سنگیاں دے اندر بیٹھا اج دے اس واقعے تے تبصرہ کر رہے آئے کہ میں انج کیتا، میں محمد دے سر مبارک نو زخمی کر دیتا صلی اللہ علیہ وسلم۔ حضرت امیر حمزہ جس وقت تشریف لے گئے، انہاں ہاتھ وچ کمان پکڑی سی، ایک کمان ہی دے سر دے اندر ماری اور ادا سر زخمی کر دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایک اہل دل نے بڑی پیاری گل آکھی ہے کہ امیر حمزہ اے ابو جہل نو مخاطب کر کے آندے نے، اج تو بعد جے کر ظلم کماویں گا، اج تو بعد جے کر ظلم کماویں گا، جان لئی میرے کولوں
جتیاں بھی کھاویں گا، طرف محمد جے کر آنکھ اٹھاویں گا، چمڑی ادھیڑ تیرے گندے شریر دی۔ امیر حمزہ نے بدلہ لے لیا تے واپس آ گئے، آ کے نبی علیہ السلام نو فرمان لگے، اے میرے بتیجے محمد صلی اللہ علیہ وسلم، خوش ہو جاؤ، خوش ہو جاؤ، میں تو آڈا بدلہ لے آیا وہاں۔ اللہ اکبر۔ حضرات غور کرنا، نبی علیہ السلام دے جملیاں تے غور کرنا۔ آقا فرمان دے نے، اے میرے چچا امیر حمزہ، میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا، بلکہ میں تے لوگاں نو پلیاں نو سیدھے راہ پاؤن واسطے آیا واں، راہ بٹکیاں نو ہدایت دے راہ تے چلان واسطے آیا واں۔ اے میرے چچا، اگر مینوں خوش کرنا ہے تے کلمہ پڑھ لے، کلمہ حریص علیکم، اوے انج تے پاویں سارے کافرانو مار دے، انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں ہوں خوش پاویں مکہ اجاڑ دے، مینوں جے خوش کرنائی کلمہ پکار دے۔ اے گل سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی۔ نبی علیہ السلام فرمان دے نے، اے میرے چچا، میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا، بلکہ میں تے لوگاں نو سدھے راہ پان واسطے آیا ہاں۔ اگر میری خوشی چاہنا ہے تے پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن کہہ رہا ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ میں تیری عظمتہ تو قربان جاواں۔ حضرات غور کرنا، نبی علیہ السلام مومنہ واسطے حریص نے، پاک پیغمبر اپنی امت واسطے حریص نے کہ کتے میری امت دے لوگ جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان۔ غور کرنا، غور کرنا، نبی علیہ السلام دے کول، پاک پیغمبر علیہ السلام دے کول ایک قیدی پکڑ کے لے آندہ گیا ہے، سمامہ بن اوسال ایدہ نام ہے۔ نبی علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا کہ انو مسجد نبوی دے تھم دے نال بندے ہو۔ آقا دی خواہش اے وے کہ مغرب عشاء اور فجر دے اندر قرآن پڑھیا جائے گا۔ سمامہ اہل زبان ہے، عربی زبان سمجھدا ہے، شاید ایدی ہدایت دا سامان بن جائے، شاید اللہ اس نو کلمے دی دولت دے نال مالا مال فرما دے۔ اس خواہش اور اس نیت دے نال نبی علیہ السلام نے فرمایا انو مسجد نبوی دے تھم نال بن دیتا جائے۔ سمامہ نو بن دیتا گیا ہے۔ نبی علیہ السلام ایدے کول تشریف لے جاندے نے۔ آقا فرماندے نے، سمامہ دس کی حال ہے؟ سمامہ آندائے کہ اپنا چہرہ پراں کر لے، میں تیرے نال گفتگو نہیں کرنا چاہتا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کوڑیاں کو سیلیاں باتاں کیتیاں۔ نبی علیہ السلام اٹھے اور چلے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرے دن پاک پیغمبر پھر تشریف لے آئے۔ آقا پوچھ دینے، سمامہ کی حال ہے؟ سمامہ ہندائے اوہی جواب ہے۔ نبی علیہ السلام پھر تشریف لے گئے۔ تیسری مرتبہ نبی علیہ
सलातो वसलाम फिर आए इहदा हाल चाल पुछया ते आंदा है कि अगर माफ कर दोगे ते तुहाडे इस एहसान दा बदला दे देंगा, खानदानी बंदा वां तुहाडी इस नेकी दा मुल पा देंगा, ते अगर कत्ल कर दोगे ते परेशानी कोई नहीं, मैं कोई लावारस नहीं, मेरा बदला लैण वाले बथेरे ने। नबी अलैहि सलातो वसलाम वेखदे ने कि इहदा मजाज टेढ़ा है। आका अलैहि सलातो वसलाम ने सख्तियां नहीं फरमाइयां बल्कि सहाबा नू फरमाया ए मेरे सहाबा समामा नू खोल दिओ, इनू आजाद कर दिओ। समामा उठदा है ते मस्जिद नबवी चो बाहर निकल जांदा है। थोड़ी दूर जाके इहदे दिल दे अंदर ख्याल आया, इहदे दिमाग दे अंदर सोच आ गई। आखन लगा यार मैं मुहम्मद दी कैद दे अंदर सा सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं सख्तियां करदा सी पर ओ नरमियां दिखलांदा सी। जिहदी कैद दे अंदर होवो लोग ते उथे उच्ची बोलदे भी नहीं। मैं एडे सख्त जुमले बोले लेकिन नबी अलैहि सलातो वसलाम ने मेरी किसे गल नू सख्ती नाल नहीं लिया, बल्कि पाक पैगंबर मुस्कुरांदे रहे, बल्कि अपने घरों खाना ले आके मैनू खवांदे रहे। अल्लाह अकबर कबीरा। ते अहले दिल ने बड़ी प्यारी गल आखी है, एक दिन पकड़ समामा नू असहाब नबी दे लै आए। एक दिन पकड़ समामा नू असहाब नबी दे लै आए, इनू बन दिओ नाल थम्मे दे, अल्लाह दा नबी ए फरमाए। एक दिन पकड़ समामा नू असहाब नबी दे लै आए, इनू बन दिओ नाल थम्मे दे, अल्लाह दा नबी ए फरमाए। एदा खाना मेरे घरों आवेगा, एदा खाना मेरे घरों आवेगा, करा खिदमतां इस मेहमान दियां, क्या बात नबी दी शान दियां, धुमा पै गईयां जग ते आन दियां। नबी अलैहि सलातो वसलाम दी ख्वाहिश की सी कि समामा नमाज दे अंदर कुरान सुनेगा, शायद एदी हदायत दा सामान बन जाए। ते फिर अल्लाह रब्बुल आलमीन ने रहमत फरमा के समामा नू कलमे दी दौलत अता कर दी है। ए ओना पैरी वापस मुड़िया और आके आंदा है अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। कलमा पढ़दा है मुसलमान हो जाता है। आसमान वाले रब ने जो ऐलान फरमा दिता है, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। नबी अलैहि सलातो वसलाम मदीना पाक दे अंदर ने ते एक यहूदी बच्चा ए नबी अलैहि सलातो वसलाम दी मजलिस दे अंदर आ जाया करदा, आप दे कोल आके दो जानू बैठ जांदा। नबी अलैहि सलातो वसलाम दी जुबान मुबारक चों निकलने वाले कलेमात नू समात करया करदा। अल्लाह अकबर कबीरा। कुछ दिन गुजरे, नबी अलैहि सलातो वसलाम ने वेख्या कि समामा ए यहूदी बच्चा मस्जिद दे अंदर नहीं आ रहा। नबी अलैहि सलातो वसलाम ने अपने असहाब तो पूछया कि उस यहूदी बच्चे दा पता करो क्यों नहीं आ रहा। बयान कीता गया अल्लाह दे पाक पैगंबर जी ओ बीमार हो गया है, इस वजह तो तुहाडी मजलिस दे अंदर नहीं आउंदा। नबी अलैहि सलातो वसलाम उठे और अपने सहाबा दे नाल उस यहूदी बच्चे दे घर तशरीफ लै गए।
ہے آقا علیہ الصلوۃ والسلام نے اودی خیریت دریافت کیتی اور ویکھیا کہ اے بچہ موت دے منہ اندر جا چکے آئے آخری وقت ہے اینو اس قدر زیادہ بیماری ہے کہ اے دی صحت یابی دی امید نہیں کیتی جا سکتی نبی علیہ الصلوۃ والسلام نے اس یہودی بچے نو آکھیا بیٹے پڑھ لا الہ الا اللہ اے یہودی بچے نو کلمے دی دعوت دیتی ہے تے اے یہودی بچہ اپنے باپ دے چہرے دی طرف دیکھ دائے تے باپ نے ویکھیا میرا بیٹا پریشانی دے اندر ہے بیماری دے اندر ہے اور اے دی خواہش اے وے کہ میں محمد دی دعوت نو قبول کر لواں صلی اللہ علیہ وسلم اے یہودی بچے دا باپ کہن لگا بیٹا پڑھ لے محمد صلی اللہ علیہ وسلم دی گل من لے ایک کلمہ پڑھدا اے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ کلمہ پڑھدا ہے تے اے دی روح قفص انصری چوں نکل جاندی ہے اے دی روح پرواز کر جاندی ہے پاک پیغمبر دی زبان اطہر چوں اے الفاظ نکل دے نے آقا فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ دیاں نے جس اللہ نے اس بچے نو جہنم دی آگ تو بچا لیا الحمدللہ الذی انقذہ من النار اے ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی دا چچائے نام ابو طالب نبی علیہ السلام نال بڑیاں محبتاں کرن والا پاک پیغمبر نال بڑے پیار کرن والا ہر موقع تے میرے نبی دے نال حتیٰ کہ جس وقت دشمنہ میرے نبی دے نال سوشل بائیکاٹ کیتا ہے ابو طالب بھی پاک پیغمبر دے نال نے اللہ اکبر کبیرہ موت دا وقت قریب آ گیا ہے نبی علیہ السلام تشریف لے جاندے نے کہ میں اپنے چچے نو کلمے دی دعوت دے دیاں شاید آخری ویلے ہی کلمہ پڑھ لے تے جہنم دا ایندھن بننے تو بچ جائے نبی علیہ السلام تشریف لے گئے نے اپنے چچے نو جا کے کلمے دی دعوت دیتی ہے اے میرے چچا لا الہ الا اللہ پڑھ لے منو تیری سابقہ زندگی یاد ہے منو تیریاں کیتیاں نیکیاں یاد نے میرے نال بڑا تعاون کیتا ہے میرے نال بڑیاں محبتاں کیتیاں نے میرا بڑا ساتھ دیتا ہے اللہ اکبر کبیرہ تے میں چاہنا کیتے جہنم دا ایندھن نہ بن جاویں لا الہ الا اللہ پڑھ لے کامیابیاں مل جان گیاں اللہ دے حضور میں تیری شفاعت کرنے دا حقدار بن جاواں گا لیکن چاچا آندا ہے میں کلمہ کیونکہ کول ابو جال بیٹھا ہے تے عبداللہ بن امیہ ابن امیہ بیٹھا ہے اللہ اکبر کبیرہ انہاں کھیا ویکھی ابو طالب جاندی وار اپنے باپ عبد المطلب دا دین نہ چھڑ جاویں اللہ اکبر کبیرہ تے ابو طالب آندہ ہے آخری الفاظ آندہ ہے کہ میں اپنے باپ دادے دے دین تے جا رہے ہیں استغفر اللہ کلمہ نہیں پڑھیا لا الہ الا اللہ دی دولت تو محروم ہو گیا نبی علیہ السلام پریشان نے آقا علیہ السلام فرماندے نے کہ میں اپنے چچے واسطے اللہ دے کولوں بخشش دی دعا کرانگا یا تے اللہ میری دعا قبول کر کے میرے چچے نو معاف کر دیں گے تے یا میرا اللہ مینوں دعا کرنے تو
منع فرما دین گے۔ نبی علیہ السلام اے دے واسطے بخشش دی دعا کر دینے، آسمان والے رب نے قرآن اتار دیتا، فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لہ الہدی۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے کہ کسے نبی واسطے کسے مومن واسطے اے لائق ہی نہیں کہ او کسے مشرک واسطے مغفرت دی دعا کرے۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کہ کسے نبی واسطے کسے مومن واسطے اے لائق ہی نہیں کسے مشرک واسطے مغفرت دی دعا کرے، پاویں اے مرن والا قریبی رشتہ داری کیوں نہ ہوئے۔ اور میرے محترم بھائیو، آج تسی میں بھی غور کریے، اسی آنے کی کریے جی برادری دا مسئلہ ہے، کی کریے جی دین نالوں دنیا رکھنی اوکھی ہو گئی ہے، اس واسطے اسی اس مشرک دے جنازے دے اندر شامل ہو گئے، اس واسطے اسی اے دے واسطے دعاواں کرنے اس واسطے اسی اے دے واسطے اصال ثواب دے کماں دے اندر شرکت کرنے اور میرے محترم بھائیو، اللہ دا قرآن واضح کہہ رہا ہے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ فرمایا پاویں قریبی تو قریبی رشتہ ہی کیوں نہ ہوئے، جنہیں کلمہ نہیں پڑھیا، جیڑا مشرک رب دے نال غیراں نو پوجن والا ہے، اس بندے واسطے استغفار نہیں کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے نبی دی خواہش کی سی کہ کتے اللہ میرے اس چاچے نو بھی جہنم تو بچا لے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ نبی علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے گئے نے، اللہ اکبر کبیرہ۔ اوتھے یہودیاں بھی مخالفت کیتی ہے، غیر مسلمان تے کرنی ہے، مشرکاں نے بھی پیچھا کیتا ہے، لیکن مکے مدینے دے اندر کچھ لوگ ایسے نے جنہاں بظاہر تے کلمہ پڑھ لے آئے، لیکن دلوں میرے نبی دیاں مخالفتاں کر دینے، بظاہر کلمہ پڑھ لے آئے لیکن دل دے اندر نفاق ہے، میرے نبی واسطے غلط قسم دے پروگرام بنا دینے، میرے نبی نو نقصان پہنچان واسطے مشرکاں دا ساتھ دین دینے، جنہاں نو منافقین کیا جاندا ہے اور جنہاں دے بارے رب نے قرآن اندر فرمایا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار، کہ منافق جہنم دے سب تو نچلے گڑے دے اندر ہونگے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں منافقاں دا سردار عبداللہ بن ابی ہے، انہیں نبی علیہ السلام دیاں بڑیاں مخالفتاں کیتیاں، اللہ اکبر کبیرہ، فوت ہو گیا۔ اے دے بیٹے دا نام بھی عبداللہ ہے، اپنے باپ دے ہم نام عبداللہ۔ اے نبی علیہ السلام دے جان نثار صحابی نے، سچے تے پکے مسلمان نے، نبی علیہ السلام دے کول تشریف لے آئے، اللہ دے پاک پیغمبر جی میرا باپ فوت ہو گیا ہے، میری خواہش اے وے کہ تسی میرے باپ دا جنازہ پڑھا دیو تے بطور تبرک اپنا کرتا بھی عنایت فرما دیو، میں کفن دی جگہ تے تہاڈا کرتا اپنے باپ نو پہنا دیواں، شاید میرا اللہ ایویں ہی میرے باپ نو
معاف کر دے وے۔ حضرات غور کرنا، اس عبداللہ بن ابی نے کتنیاں نبی علیہ الصلوۃ والسلام نو تکلیفاں دتیاں نے۔ کدے نے آکھیا کہ اسی مدینے چوں انہاں ذلیل لوگاں نو نعوذ باللہ نکال دیاں گے۔ کتے میرے نبی دی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا تے بہتان بازیاں کیتیاں، اللہ اکبر کبیرہ۔ اماں جی عائشہ دے سیرت اس نے سوال اٹھایا۔ میرے محترم بھائیو غور کرنا، نبی علیہ الصلوۃ والسلام نے اس دے باوجود بھی ادا جنازہ بھی پڑھا دیتا تے اس نو اپنا کرتا بھی پہنا دیتا۔ حالانکہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اے اللہ دے نبی جی، اللہ نے قرآن پاک اندر فرمایا ہے ان تستغفر لهم 70 مرتن فلن یغفر لهم، کہ اللہ نے قرآن اندر فرمایا تسی انہاں واسطے بخشش منگو یا نہ منگو کوئی فائدہ ہونے والا نہیں، اگرچہ تسی 70 بار ہی کیوں نہ منگ لو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام فرماندے نے، اے عمر، اللہ نے منو منع نہیں کیتا بلکہ اللہ نے کیا ہے 70 بار بھی منگو تے میں معاف نہیں کرنا۔ میں اللہ دا نبی 70 بار تو زیادہ دفعہ منگ لواں گا، شاید میرے دعا کرنے دی برکت نال اللہ اس منافق نو جہنم تو آزادیاں عطا فرما دے۔ حضرات گل سنن والی جے، گل قابل توجہ جے، میرے موضوع دے متعلقہ بڑی اہم بات ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کرتا بھی دے دیتا، جنازہ بھی پڑھا دیتا۔ جنازہ پڑھا کے نبی علیہ السلام کھڑے نے، آسمان والے رب نے قرآن اتار دیتا ہے، فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ سونے عام آج تو بعد کسے مشرک کسے منافق دا جنازہ نہیں پڑھنا۔ وَلَا تُصَلِّ عَلَيْهِمْ مِنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ کسے منافق کسے مشرک دی قبر تے کھڑے ہو کے او دے واسطے مغفرت دی دعا نہیں کرنی، اس واسطے کہ مَا كَانَ لِلنَّبِيِّ وَالَّذِينَ آمَنُوا أَن يَسْتَغْفِرُوا لِلْمُشْرِكِينَ وَلَوْ كَانُوا أُولِي قربا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، اس سب کچھ دے باوجود میرے نبی دی خواہش ایسی کہ اللہ اس نو جہنم تو بچا کے تے جنت دا داخلہ عطا فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے مسلمان دا کم نہیں نہ مننے، مسلمان دا کم نہیں نہ مننے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے۔ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے۔ مسلمان دا کم نہیں نہ مننے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے۔ کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اس پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی، اس پاسے دی ہمیشہ ہی جیت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ نبی محمد نہیں بگڑی سنوار سکدا، پھر دوجا تیجا کیویں سنوار لے گا۔ جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ اے نبی پاک عبداللہ بن ابی دا جان دیو، عبداللہ بن ابی دا جان دیو، نبی پاک جنازہ پڑھا دیتا۔ بل ویکھو منافق دے گل اندر، بلکہ ویکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا۔ عبداللہ بن ابی دا جان دیو، نبی پاک جنازہ پڑھا دیتا، بلکہ ویکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا۔ اوہ کیویں اللہ عبداللہ نو بخش دے وے،
پورا زور پیغمبر نے لا دیتا کتے اللہ عبداللہ نو بخش دے وے پورا زور پیغمبر نے لا دیتا 70 بار بھی جے آنکھیں بخشنا نہیں 70 بار بھی آنکھیں جے بخشنا نہیں اللہ وچ قرآن سونا دیتا گل سمجھ آ رہی ہے نا عبداللہ بن ابی دا جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا کتے اللہ عبداللہ نو بخش دے وے پورا زور پیغمبر نے لا دیتا 70 بار آنکھیں جے سونے 70 بار جے آنکھیں 70 بار آنکھیں جے سونے بخشنا نہیں اللہ وچ قرآن سونا دیتا اوے جس جہنم نو جاونا سی او کر او جنت کیویں کر ہے اختیار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اے ہے میرے نبی دی دعوت اور میرے نبی دی آمد دا مقصد کہ میری امت دے گنہگار جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان اور ایسے واسطے نبی علیہ السلام نے اپنی ساری زندگی کھپا دیتی حتیٰ کہ اللہ نے قرآن اندر فرمایا فَلَا اللہ کا باخِعُ النَّفْسَ کا عَلَىٰ آثَارِهِمْ سونیاں انہاں مشرکاں واسطے ایڈے پریشان نہ ہوو کہ کتے تسی اپنی جان نو ہی ہلاک کر بیٹھو اللہ اکبر کبیرہ اللہ تو دعا ہے کہ اللہ رب العالمین سانو ایسے سونے پاک پیغمبر دی شفاعت دا حقدار بنا دے اور اللہ دن قیامت دے سونے پاک پیغمبر دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین